کے ساری ساری رات فضول گپاں کردیاں گزار دینا ہے، ساری ساری رات ٹی وی ویندیاں گزار دینا ہے۔ میں تینوں بڑا قیمتی پیکج دینا چاہنا، پیکج توں بھی بڑے بڑے لانا ہے۔ سونے نبی دا دسا پیکج یاد کر لے، میرے سونے نبی محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہ سنے نبی دا نام مٹھا انہا پیارا درود پڑھیا کرو۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے بستر تے آکے اے نیت کردہ اللہ سونیا میں انشاءاللہ تہجد پڑھنی ہے، میں تہجد دا ناغا نہیں کرنا، ایسا ہویا انہوں جاگ نہیں آئی، پکا تہجد گزارے۔ بسم اللہ الرحمن الرحیم یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا۔ ہر قسم دی حمد و ثنا، بڑائی کی بریائی تنہائی بادشاہی اللہ رب العزت واسطے، بے شمار درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے۔ عزیز بھائیو، بزرگو، ساتھیو، پردے دے اندر بیٹھ کے سن والی ماؤں اور بہنوں، اج دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک اس موضوع تے انتخاب کیتا گیا ہے نماز تہجد دے فضائل و آداب کی نے۔ او بڑے خوش نصیب لوگ نے جڑے نماز تہجد نو باقاعدگی دے نال ادا کر رہے ہیں، جوانی تو لے کے بڑھاپے تک اس عمل نو نہ جاری تے ساری رکھا ہے۔ انہاں واسطے اج بڑا اہم ترین موضوع ہے اور انہاں واسطے بڑی پیاری خوشخبری کہ جنہ دی محبت، جنہ دا پیار نماز تہجد نال، کہ کدی انہاں ناغا ہی نہیں کیتا نماز تہجد نال اتنا پیار کردے نے، اتنی محبت کردے نے۔ اج ان دی فضیلت، اہمیت، فضائل ان دے نوٹ کرنے نے، انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا۔ میں اللہ دے کولو دعا کرنا اللہ پاک مینوں خالصتاً حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے، اور اللہ پاک میرے سمیت عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سورۃ المزمل اندیاں 4 آیتاں میں تہاڈے احباب دے سامنے تلاوت کیتیاں ہیں۔ انہاں 4 آیتاں دے اندر رب العالمین نے کی اعلان فرمایا ہے، یا ایھا المزمل۔ اللہ پاک فرماندے نے اے کمبل اوڑھنے والے، اے چادر نہ لپٹنے والے، یا ایھا المزمل، اے کمبل اوڑھنے والے، قم اللیل الا قلیلا۔ پہلی آیت دی تفسیر کی ہے اے کمبل اوڑھنے والے، کمبل دے اندر لپٹنے والے،
کہ اللہ دے نے محبوبہ اپنی جڑی چادر اتار کے تے نماز تہجد پڑھیا کر. سبحان. چادر نو اتار کے سائڈ تے کر کے نماز تہجد دا انتظام کر. نماز تہجد نال محبت کر، پیار کر. قم اللیل الا قلیلا. نال ہی رب العالمین نے کی اعلان فرمایا ہے، رات دا کچھ حصہ چھڑ کے نا باقی تو عبادت کریا کر، قیام کریا کر. کچھ حصہ چھڑ کے باقی ساری رات عبادت کریا کر. نصفہ او انقص منہ قلیلا. ادھا حصہ یا اون دے وچوں کچھ گھٹ کر لے. او زد علیہ ورتل القرآن ترتیلا. یا زیادہ کر دے. نال فرمایا قرآن پاک نو ٹھہر ٹھہر کے پڑھے. رب نے حکم دیتا ہے کنوں؟ سونے نبی محمد صلی اللہ علیہ وسلم. محبوبہ قرآن نو جدوں بھی پڑھنا ہے، تلاوت کرنی قرآن نو کس طرح پڑھنا ہے؟ ٹھہر ٹھہر کے پڑھنا ہے، سونے انداز نال پڑھنا ہے. اے نہیں کہ قرآن ایسا پڑھا جاوے پچھلے مقتدیاں نو سمجھ نہ آوے کہ قرآن کی کہندا پیا. رب نے حکم دیا محبوبہ ٹھہر ٹھہر کے پڑھنا ہے. آئیے سنیے نماز تہجد دے فضائل اور اپنا ایمان تازہ کریے. تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ابو داؤد اندر حدیث موجود ہے، پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جڑا بندہ رات دی تاریکی دے اندر رات دا ٹائم ہے، تہجد دا ٹائم ہے، رب دے سامنے صرف 10 ایتاں پڑھ لیندا ہے. صرف 10 ایتاں دھیان کرنا، توجہ کرنی ہے. اج دا موضوع سن کے، فضائل تہجد سن کے، تہجد دی نماز دی اہمیت سن کے، جڑے تہجد نہیں پڑھ دے، جنہاں نوں ان دے سرور دا پتہ ہی کوئی نہیں، جنہاں نوں ان دی اہمیت دا پتہ ہی کوئی نہیں، اج دا موضوع سن کے میرے ویر پکا تہجد گزار بن جا. جڑاں دا میریاں پریشانیاں دور نہیں ہوندیاں، میرے دکھ دور نہیں ہوندے، میرے کاروبار اندر برکت نہیں آندی، 24 گھنٹے پریشان رہندا، 24 گھنٹے غماں دے اندر ڈوبیا رہندا. میرے ویر تہجد نال پیار کر لے، اللہ دکھ دور کر دین گے، غم دور کر دین گے، پریشانیاں دور کر دین گے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑا بندہ تہجد دے ٹائم اٹھتا تے 10 ایتاں قرآن پاک دیاں پڑھ لیندا. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آمینہ دے در یتیم کائنات دے نبی نے فرمایا، اللہ پاک اس بندے دا نام غافلاں دی لسٹ دے وچوں باہر کٹ دیندے. اینو کہندے نماز تہجد. سبحان اللہ سبحان اللہ. اس حدیث دے اگلے الفاظ سنو دے اپنا ایمان تازہ کرو. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑا بندہ رات دی تاریکی دے اندر تہجد دے ٹائم 100 رات 100 جڑی ایت پڑھ لیندا ہے، قیام دے اندر صرف 100 ایت دی تلاوت کر لیندا ہے. میرے ویر اسی ساری رات ٹی وی تے بیٹھ کے ضائع کر دینے ہاں، ساری رات ڈرامے ویکھ کے ضائع کر دینے ہاں، ساری رات میچ ویکھ کے ضائع کر دینے ہاں. تینوں دا کوئی ثواب نہیں لبنا، تینوں دا کوئی فائدہ نہیں ہونا. آئیے میں دسنا کی چاہنا، حدیث ایک تے فائدے 3 بیان کرا. پہلی میں دسیے 10 ایتاں جڑا پڑھ لیندا ہے، اللہ پاک اوندا غافلاں دے وچوں نام کٹ دیندے نے، نیکوکار اندر شامل کر دیندے نے. دوسرے نمبر تے فرمایا، جڑا بندہ 100 ایت تہجد دے ٹائم پڑھدا ہے، قیام دے اندر 2 رکعتاں اندر پڑھ لیندا ہے، 100 ایت نو پڑھدا ہے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ پاک اس بندے دا نام فرما بردار لوگاں دے اندر شمار کر دیندے نے. سبحان اللہ سبحان اللہ. حدیث ایک تے انعام 3. تیسرے نمبر تے کی فرمایا میرے سونے نبی محمد
محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آمینہ دے در یتیم نے فرمایا، جڑا بندہ رات دے اندھیرے دے اندر تہجد دے ٹائم جناب 1000 ایت پڑھ لیندا کھڑیا ہو کے، جناب 2 رکعتاں پڑھ لیندا، 4 رکعتاں پڑھ لیندا، 6 رکعتاں 8 رکعتاں پڑھ لیندا، تہجد دیاں 8 رکعتاں ہوندیاں نے، اگر کدے کدے 2 بھی پڑھ لیے ٹائم شارٹ ہوئے دے پھر بھی اللہ اجر عطا کر دیندے نے۔ میرے سونے نبی نے فرمایا، جڑا بندہ 1000 ایت تہجد دے ٹائم نفلاں دے اندر پڑھ لیندا ہے، اللہ پاک انہوں اونا لوکاں دے اندر شامل کر دیندے نے جنہاں نوں اللہ پاک اجر و ثواب دے خزانے عطا کر دین گے، اجر و ثواب دے ڈیپو عطا کر دیں گے، اجر و ثواب دے خزانے عطا کر دیں گے۔ 1000 ایت پڑھنے والا، آئیے نماز تہجد دے فضائل سنیے، ان دی اہمیت کی ہے۔ اسی اس بڑی وڈی خوشخبری تو محروم ہاں، یہ بڑی وڈی ساڈے واسطے قیمتی چیز ہے جن دے اسی کدی قریب آ کے نہیں ویکھیا۔ اوے تہجد دا نظارہ کر کے تا ویکھ، جدوں لوگ ستے ہوندے نے تو جاگدا ہوئے، میرے ویرین دا نظارہ چیک کر کے تا ویکھ۔ آئیے دھیان کریے تے توجہ کریے، ابن خزیمہ اندر حدیث موجود ہے، تیرے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آمینہ دے در یتیم نے فرمایا، تہجد ضرور پڑھیا کرو، ضرور پڑھیا کرو۔ کن نے فرمایا؟ میرے سونے نبی نے۔ لوگ تہجد ضرور پڑھیا کرو، ضرور پڑھیا کرو، فائدہ کی ہوئے گا؟ میرے سونے نبی نے فرمایا، تہجد پڑھن دے نال، تہجد پڑھن دے نال، نماز تہجد پڑھن دے نال اللہ دا قرب ملدا ہے، اللہ دی دوستی مل دیو، اللہ دی محبت مل دیو، اللہ دا پیار مل دائی۔ تہجد پڑھن دے نال میرے ویر تیری زندگی جنی بھی گناہاں دے نال لبڑی پئین، جنی بھی گناہاں دے نال لت پاتے، تو تہجد پڑھن والا بن جا، اللہ تیری زندگی دے سارے گناہ معاف کر دیں۔ اینو کہندی نماز تہجد۔ سبحان اللہ سبحان اللہ۔ آئیے دھیان کریے، توجہ کریے، صحیح مسلم دے اندر حدیث موجود ہے، پیارے نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آمینہ دے در یتیم نے فرمایا، اللہ نے 5 نمازاں فرض کیتیاں۔ کنیاں نمازاں؟ 5 نمازاں میں دسنا کی چاہنا، نماز تہجد دی فضیلت کی ہے، دھیان کرو تے گلاں یاد کرو، مسئلے سمجھ لو۔ 5 نمازاں اللہ نے فرض کیتی ہیں۔ میرے سونے نبی نے فرمایا، فرضی نمازاں تو بعد سب تو زیادہ فضیلت والی نماز تہجد۔ فرضاں تو بعد اللہ نے انہوں بڑی اہمیت عطا کیتی ہے، انہوں بڑی شان تے عظمت عطا کیتی ہے۔ اس واسطے میرے ویر تے میرے پائی نماز تہجد پڑھن والا بن جا، نہ مس کریا کر، کوئی پونا گھنٹہ 1 گھنٹہ اٹھ لیا کر۔ بڑیاں بڑیاں لمیاں راتاں آ گئیں، ساری رات تو موبائل تے نیٹ چلا کے گزار دینا، ادو پتہ لگدا جدوں مؤذن کہندا ہے، مؤذن کہندا ہے اللہ اکبر، ادو پتہ لگدا نوجوانوں اے تے اذان دا ٹائم ہو گیا، میں تے ساری رات ڈرامے ویندیاں گزار دیتی ہے۔ ادھر مؤذن نے اللہ اکبر کہہ دیتا ہے، ادو اندی اکھ پھٹیندی ہے، میں تے ساری رات 2 نمبری کردیاں گزار دیتی ہے۔ جوان نے پیکج لایا ہے، نہ پیکج موکے نہ جان چھٹے، ساری رات کالا دیاں چل دیاں نے۔ وہ میرے ویر جے کال ملاونی تے رب دے نال ملا، جے گل بات کرنی تے عرش والے دے نال کر۔ محبت دا میسج دینا چاہنا، دھیان کرو، توجہ کرو، تیرے تے میرے پیر مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آمنہ دے در یتیم نے فرمایا، ترمذی اندر حدیث موجود ہے، سونے نبی نے فرمایا جنت دے اندر ایک ایسا محل ہے، وہ میرے ویر اے حدیث سن کے تو پھر بھی تہجد گزار نہ بنے، پھر تیرے مقدرہ دی بات ہے میرے ویر، ایک حدیث نو پلے بن لے، خطبے دا مل ادا ہو جائے گا۔ سونے نبی نے فرمایا، میرے آمنہ دے در یتیم نے فرمایا جنت دے اندر ایک ایسا قیمتی محل ہے، اس محل دے وچ بندہ بیٹھ کے پوری جنت دا نظارہ کر لے، ایڈا پیارا محل ہے، پوری جنت دا نظارہ کر لے گا۔ اگر اندے باہرلی سائڈ تے کھڑا ہوئے گا، اس محل دے اندر کنیاں قیمتی چیزاں ہون گیاں، وہ بندہ باہروں کھڑا ہو کے ساریاں ویکھ لے گا، ایڈا قیمتی محل ہے۔ سونے نبی نے فرمایا اے میرے صحابہ محل کنا واسطے تیار کیتا گیا ہے؟ سونے نبی دے صحابہ نے اللہ دے نبی جی ضرور دس دے، وہ میرے ول دھیان کرنا ہے، کیمرے ول دھیان نہیں کرنا، اس کیمرے تو حدیث زیادہ اہمیت والی ہے، اس کیمرے تو قرآن زیادہ اہمیت والا ہے، دھیان میرے وال کرنا ہے۔ تصویر تھوڑی صحیح آوے دی پریشان نہیں ہونا، لیکن توجہ میرے وال رکھنی ہے۔ میرے سونے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے محل اونا لوگاں واسطے تیار کیتا گیا ہے جنہاں اندر خوبیاں موجود ہون گیا۔ کیڑی پہلی خوبی ہے؟ جیڑے روزے رکھن والے ہونگے، سبحان اللہ، ایک دوسرے دیاں دعوتاں کرن والے ہونگے، اے محل انہاں واسطے آ، رب نو راضی کرن واسطے ایک دوسرے دیاں دعوتاں کرن والے ہونگے، صلہ رحمی کرن والے ہونگے۔ میرے موضوع دی گل چوتھی کی ہے، میرے سونے نبی نے فرمایا جڑے رات دا ٹائم ہوندا، تہجد دا ٹائم ہوندا، لوگ ستے ہوندے نے، اے جوان رب دے سامنے لمیاں لمیاں رکھتا پڑھ رہا ہے، نماز تہجد ادا کر رہا ہے۔ فرمایا جنہ اندر چار چیزاں ہون گیاں اللہ پاک جنت محل انہاں نو عطا کر دے۔ رات دا ٹائم ہوئے تے اٹھ بیا کر، الارم لا لیا کر، کوئی گھنٹہ رب نو دے دیا کر، کوئی سارا دن تو روزی روٹی کمانا ہے، بچیاں دا پیٹ پالن دی خاطر دن رات تو محنت کرنا ہے، مستریاں دے پیچھے دابڑے چکنا ہے، مستریاں دے پیچھے اٹھا چکنا ہے، سارا دن تو زمیندارہ کرنا ہے، کوئی رب نو راضی کرن واسطے ایک گھنٹہ کڈ لیا کر۔ لوگ ستے ہون تے سورہ بقرہ پڑھدا پیا ہوویں، لوگ ستے ہون سورہ فاتحہ پڑھدا پیا ہوویں، لوگ ستے ہون سورہ رحمان پڑھدا پیا ہوویں، پھر اللہ پاک تینوں اے جنت والا محل عطا کر دیں گے۔ سبحان اللہ، ادھر دھیان کری، توجہ کری، ابو داؤد اندر حدیث موجود ہے، تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آمنہ دے در یتیم نے فرمایا جیڑا بندہ تہجد دے ٹائم اٹھدا ہے، پچھلی رات دا ٹائم ہوندا ہے، اٹھدا ہے، وضو کردا ہے، وضو کرن تو بعد رب دے سامنے رکھتا نیت لیندا، نماز تہجد پڑھنی شروع کر دیندا ہے، خود بھی تہجد پڑھی، نال اپنی بیگم نو اٹھاندا، کرما والیے تو ہی پڑھ لے، او نہیں اٹھی اونوں جناب پانی دے جناب چھٹے اندے منہ دے اوتے ماردا۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک اس بندے تے رحم کرے، کرم کرے، فضل کرے۔ کیڑا بندہ؟ تہجد پڑھنے والا، موبائل ویکھن والا نہیں، ٹی وی ویکھن والا نہیں، ساری رات جناب پیڑا مطالعہ کرن والا نہیں، ساری رات گندے شعر پڑھنے والا نہیں۔ فرمایا اس بندے تے اللہ اپنا رحم کرے، فضل کرے جڑا بندہ تہجد ٹائم اٹھدا ہے۔ اس حدیث اندر دوسرے نمبر تے فرمایا یا بیگم پہلے اٹھ پیے، بیوی اٹھ پیے، اونے جناب وضو کیتا، نماز تہجد ادا کیتی ہے، ادا کرن تو بعد اپنے خامد نو اٹھان دیے، او نہیں اٹھدا، پانی دے چھٹے لے کے منہ تے مار دیے۔
अज अगर बूंगी कलियां दा छट्टे मारे ते बेगम कोलों गालां, जे बेगम मारे छट्टे दे बंदा गालां कड्डे ना तू रही वड्डी मैनू धज्जर पढ़ाउण वाली तेनू पता नहीं सारी रात पानी लाई रखा सारी रात मैं ड्यूटी की तू मैनू धज्जर पढ़ा दी फिरनी है। ओए ना ना मेरे वीर ना चिड़किया कर ना दुबाया कर। मेरे सोने नबी ने फरमाया जेड़ी बेगम उठती है जेड़ी औरत ने खतून उठती तहज्जुद पढ़ती है अपने खामद नू उठाती है कर्मा वाले उठ लै तहज्जुद दी नमाज अदा कर लै। मेरे वीर ते मेरे भाई इधर तवज्जो कर गल बड़ी कीमती दसना चाहना तेरे ते मेरे पीर मुर्शद जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह पाक उन्हां मियां बीवी ते रहम करे जेड़े तहज्जुद पढ़दे जेड़े रात नूं उठदे ने। पिछली रात दा टाइम हुंदा नमाज़े तहज्जुद दा टाइम हुंदा फिर किसे दर्दे दिल ने दा तर्जमा कीता ते गल कर कमाल दी कर छड्डियो। इधर ध्यान करी ते तवज्जो करी। ओए जाग बंदिया जाग वेला सरगी दा उठ के कर लै कम तू रब दी मर्जी दा। जाग बंदिया जाग वेला सरगी दा उठ के कर ले कम तू रब दी मर्जी दा। वुज़ू करके आ तू जल्द मुसल्ले ते वुज़ू रब नू मनावन दा तरीका सुन लै बेवुज़ू होके रब नू ना पुकारा कर। वुज़ू करके आ तू जल्द मुसल्ले ते कर भरोसा तू एक रब इकल्ले ते कर भरोसा तू एक रब इकल्ले ते। है एहो तरीका है एहो तरीका पाक मुहम्मद अरबी दा। जाग बंदिया जाग वेला जेड़े तहज्जुद पढ़ने वाले ने जरूर बोलणगे जाग बंदिया जाग वेला सरगी दा उठ के कर ले कम तू रब दी मर्जी दा। आप दी मर्जी नहीं करनी रब दी मर्जी करनी है। जदों कोई बंदा रब अगे आन खलोंदा है सजदे दे विच पै के रब अगे रोंदा है। जदों कोई बंदा रब अगे आन खलोंदा है सजदे दे विच पै के रब अगे रोंदा है। कदर करदा है अल्लाह कदर करदा है अल्लाह उस दी अर्जी दा। जाग बंदिया जाग वेला सरगी दा। जाग बंदिया जाग वेला सरगी दा। पिछली राती अद्धी राती रब सोना फरमांदा है। पिछली राती रब सोना फरमांदा है करा अता मैं ओहो जो बंदा चांदा है। करा अता मैं ओहो जो बंदा चांदा है। मंग लो मंगते हो रब कोलो अपनी मर्जी दा। जाग बंदिया जाग वेला सरगी दा। फिक्रा बड़ा तवज्जो तलबी मेरे वल ध्यान कर कैमरे तो तवज्जो हटा मेरे वल तवज्जो कर मेरे वीर तेरा ईमान ताज़ा हो जाएगा। ओए छम छम रो पै छम छम रो पै आके रब दे अगे तू। छम छम रो पै आके रब दे अगे तू। दर ओदा छड़ जावी न खब्बे सज्जे तू। दर ओदा छड़ जावी न खब्बे सज्जे तू। हो जा पाबंद नमाज हो जा पाबंद नमाज तू नफली फर्जी दा। जाग बंदिया जाग वेला सरगी दा। आइए ध्यान करिए तवज्जो करिए नमाज़ी तहज्जुदी फजीलत सुनिए। तेरे ते मेरे पीर मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया आमिना ते दुर्र यतीम ने फरमाया अल्लाह पाक बंदे दे सब तो ज्यादा करीब उदों हुंदे ने जदों नमाज़े तहज्जुद दा टाइम हुंदा है। जेड़ा बंदा चाहता रब दे मैं
بالکل قریب ہو جاواں قریب قریب رب دے ہو جاواں میں منہوں کڈا میری رب فوری سن لین میرے سونے نبی نے فرمایا بندے دے قریب رب سب تو زیادہ ادو ہوندا جدو نماز تہجد دا ٹائم ہوندا ہے میرے ویر ایک گھنٹہ رب نو راضی کرن واسطے ضرور کڈ لیا کر ادوں دا نظارہ بڑا قیمتی ہوندا لوگ ستے ہوندے نے جدو بندہ رب نال گلاں کردا ہے جدو بڑی محبت نال پڑھدا ہے الحمدللہ رب العالمین جدو بندہ اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے ہر تعریف دا مالک تو ہے حاجت رواں تے مشکل خوشا تو ہے جدو بندہ محبت نال قرآن پڑھدا اللہ نال بڑیاں قیمتی گلاں کردا ہے آئیے دھیان کریے تے توجہ کریے تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا صحیح البخاری دے اندر حدیث موجود ہے بڑی توجہ طلب گل دسنا چاہنا پیارے پیغمبر دی پیاری بیوی کی کہندیاں نے سونے نبی رات نو ایڈے لمے قیام کر دے اوے نبی دا کلمہ پڑھنے والا ساری زندگی حدیثاں سندیاں گزر گئی ساری زندگی جمعے پڑھ دیاں گزر گئی ساری زندگی جناب درس سن دیاں گزر گئی سفید داڑیاں ہو گئی ہیں کوئی ایک بابا میں نو جمعے تو بعد کھڑا ہو کے دسے میں ایڈیاں لمیاں دو رکعتاں نفلاں دے اندر پڑھیاں نے میرے دو نفل ایک گھنٹے دے نے میرے دو نفل پونے گھنٹے دے نے میرے دو نفل ادھے گھنٹے دے نے اسی 2 منٹاں اندر اسی 2 رکعتاں پھک دینے ہاں ادھر سونے نبی دی زندگی وال دھیان کر سونے نبی دی سیرت تے غور کر لے بونگی اندر زندگی بسر کرنے والے پیارے نبی صلی اللہ علیہ وسلم رات نو ایڈے لمے قیام کر دے اللہ دی قسم صحیح بخاری دے اندر لکھی آئی ماں جی ایسا خود بیان کر دیا نے سونے نبی دے پیر پھٹنے شروع ہو جاندے پیراں تے انی زیادہ سو چڑھ جاندی ایڈے لمے قیام کر دے سورہ بقرہ مکمل پڑھ لیندے سورہ آل عمران مکمل پڑھ لیندے حتیٰ کہ 5 سپارے پڑھ جاندے میرے ویر ایڈا لمہ قیام کر دے ماں جی ایسا کی کہندیاں نے اللہ دے نبی جی تسی انج کیوں کر دے جے اللہ نے توڑے پچھلے گناہ معاف کر دیتے نے توڑے اگلے گناہ بھی معاف کر دیتے نے توانو اللہ دے نبی جی کیڑی لوڑ پئیے ڈیڈے لمے قیام کرن دیا اوے نبی دیا امتیا نبی نال تیری محبت کیویں دیے تو ایڈی تے نماز پڑھنا 2-4 ٹھونگے مارے تے او جانا سونے نبی دی تہجد چیک کر لے سونے نبی کڈی محبت نہ پڑھ رہے نے ماں جی کہندیاں اللہ دے نبی جی انج کیوں کر دے اللہ نے پچھلے اگلے گناہ سارے معاف کر دیتے نے سونے نبی دا جملہ سن لے بھونگی والے تیرے دل نو سکون مل جائے گا تیرے دل نو چین تے قرار مل جائے گا سونے نبی فرماندے نے اے ایسا افلا اکونو عبدن شکورا ایسا کیا میں اللہ دا فرما بردار نہ بندہ بن جاواں اللہ دا شکر گزار بندہ نہ بن جاواں اینو کہندی آمنہ دے در یتیم اینو کہندی کائنات دے دولے نبی جندی تہجد ایڈی لمبی ہے اسی تے 5 منٹ پہلے اٹھنا گوارا نہیں کر دے اسی تے وقت دینا جمعہ پڑھنا گزارا نہیں کر دے سونے نبی دی سیرت سے غور کر آئیے دھیان کریے تے توجہ کریے نسائی اندر حدیث موجود ہے تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ رات نو سون لگیا عشاء دی نماز پڑھ لیے او نوجوانہ نہ زندگی گزارا کر بازار اندر رول کے نہ زندگی فضول گزار بیٹھ کر اندر بہ کے ساری رات فضول گپاں کر دیاں گزار دینا ساری رات ٹی وی ویندیاں گزار دینا میں تینوں بڑا قیمتی پیکج دینا چاہنا پیکج تمہیں بڑے لانا ہے سونے نبی دا دسا پیکج یاد کر لے میرے سونے نبی محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہ سنے نبی دا نام مٹھا انہا پیارا درود پڑھیا کرو۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے بستر تے آکے اے نیت کردا اللہ سونیا میں انشاءاللہ تہجد پڑھنی ہے، میں تہجد دا ناغا نہیں کرنا، ایسا ہویا انہوں جاگ نہیں آئی، پکا تہجد گزارے، کدی ناغا نہیں کردا، ڈیلی بیس تے تہجد پڑھنے والا ہے، کدی انہیں ناغا نہیں ہو کیتا۔ ادھر سن رب دی رحمت کڈی وسیع ہو، تو تے بڑی کنجوسی کر جانا ہے، رب دے خزانے اندر کمی کوئی نہیں ہو، رب دے تھوک دے صاحب نال اجر دین واسطے تیار ہیں، تو تے اجر لین واسطے تیار کوئی نہیں ہے، وہ رب ہی کوئی نہیں جن دے خزانے اندر کمی ہوئے، ہاں رب دے خزانے چاکتے کر تیرے دل نو سکون مل جائے۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ سون لگیا انہیں کو لفظ کہندا ہے بھی پکا تہجد گزارے، اللہ سونیا تہجد پڑھ دیا زندگی گزر گئی ہے، انشاءاللہ آج بھی تہجد ضرور پڑھاں گا، انہوں جاگ نہیں آئی، سوتے ہی جناب تہجد دا ٹائم لنگ گیا ہے، پھر جناب صبح دی نماز انہیں با جماعت پڑھی ہے، اللہ دی قسمیں میرے سونے نبی نے فرمایا ہے اللہ پاک اس بندے نو مکمل تہجد دا ثواب عطا کر دیندے نے۔ اے میرا رب اے عرش والا جن دے خزانے اندر کمی کوئی نہیں، نال اگلے الفاظ کی نے جڑا تو ساری رات ستا ہے اللہ دے ہاں او سارے دا سارا صدقہ بن جاندا ہے۔ نیت کیتی صرف نیت اللہ میں سویرے تہجد پڑھاں گا، ادھی رات نو اٹھاں گا، ہے پکا تہجد گزارے، جاگ نہیں آئی، محبوب کہندے نے اللہ انہوں نیت دے بدلے پوری تہجد دا ثواب عطا کر دے۔ شرط کیے ہے تہجد گزارے، تہجد پڑھنے والا ہے، صرف پھوکی نیت نہیں، نیت کی تھی اللہ تہجد پڑھاں گا، نہیں اٹھیا جان بوجھ کے، پھر تینوں ثواب نہیں ہو لبنا۔ ثواب اس بندے نو ملنا ہے جن نے پکی نیت کی تھی۔ تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آمینہ تے در یتیم کائنات دے شیر نبی نے فرمایا حدیث بڑی توجہ طلب صحیح بخاری اندر موجود، پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا آمینہ تے در یتیم کائنات دے شہر نبی نے فرمایا جدو جناب پچھلی رات دا ٹائم ہوندا اللہ پاک آسمان دنیا تے آ جاندے نے، اللہ پاک بالکل تیرے قریب آ جاندے نے، اللہ آ کے کی کہندے نے سن اللہ کیویں پکار دی، تو تے اللہ نو کدی پکاریا ہی کوئی نہیں، اللہ تینوں پکار کے کہہ دینے اللہ دینے ہے کوئی دعا کرنے والا میرے کولو دعا کرے ہوں دی دعا نو میں قبول کر لاواں۔ میں نو ایمان نہ دسے جے تہجد دے ٹائم بندہ دعا کرے رد ہو سکتی، رب خود کہندے پہنے ہے کوئی میرے کولو دعا کرنے والا میں ان دی دعا نو قبول کر لاواں، ہے کوئی سوال کرنے والا او سوال کرے ہوندا میں سوال پورا کر دیواں۔ تیسرے نمبر دے اللہ پاک فرماندے نے ہے کوئی معافی منگن والا، ہے کوئی گناہاں دا پریا گناہاں دا لبڑیا جن دی زندگی گزر گئی گناہ کر دیا صحیح بخاری اللہ پاک خود فرماندے نے ہے کوئی معافی منگن والا، ہے کوئی معافی دا طلبگار میرے کولوں سچے دل دے نال سچی توبہ کر کے معافی منگے تہجد دے ٹائم میں اللہ انہوں معاف کر دیواں۔ وہ رب تے خود ترلے لیندا تیرے او میرے بندے میرے کول معافی منگ گناہ معاف کر دیواں، او میرے کول رزق منگ میں رزق عطا کر دیواں، میرے اگے اچھی دعا کر میں تیری دعا نو قبول کر لاواں۔ او تے مالک خود تینوں پکار دئی لیکن تو نیڑے آنا گوارا نہیں ہو کردا، وہ پتہ ہی اللہ کی کہندے نے حدیث دا ترجمہ وہ آجا منگ لے جو کچھ چاہنا ہے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، در غیران دے کیوں جانا ہے، پڑھو لا الہ
جڑا پدیشی گونگا نہ بولے جنوں رب نے زبان دیتی ضرور بولے ہوئے آجا منگ لے جو کچھ چانائے تیرا رب ہاں کیوں شرمانائے در غیران دے کیوں جانائے پڑھو لا الہ الا اللہ اوہ مینوں ملن دا لگدا کرایہ نہیں اوہ مینوں ملن دا لگدا کرایہ نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکی دار بھی کوئی بٹھایا نہیں وہ چوکی دار بھی کوئی بٹھایا نہیں پیروں ننگائی آجا شرمانائے کیوں آجا منگ لے جو کچھ چانائے تیرا رب ہاں کیوں شرمانائے خالی ہاتھ آجا چولی پر دیوا تینوں داتا دی پہچان ہی نہیں ہے سکے پرا دے بوئے تے جاوے نا کہ 10,000 ودھارا دے تے کی آنا تینوں پاجا پرا کوئی پیسے نہیں ہے چلا جا کوئی پیسہ روپیہ نہیں تینوں داتا دی پہچان ہی کوئی نہیں خالی ہاتھ آجا چولی پر دیوا جندہ داتا ایک ضرور بولے گا کیمرے گل ریکارڈ ہو رہی ہے وہ خالی ہاتھ آجا چولی پر دیوا تینوں مال اولاد تے زر دیوا تیری ہر مشکل حل کر دیوا پڑھو لا الہ الا اللہ رواں جاگ دا میں کدی سوندا نہیں اینو داتا کہندی جنوں نہ اونگ آندی نہ نیند آندی تو تے نماز دے وچ سو جانا روٹی کھاندیاں کھاندیاں سو جانا سفر کردیاں سو جانا اینو داتا کہندی رواں جاگ دا میں کدی سوندا نہیں راکھی جگ دی کراں انگ لوندا نہیں تو تے پھر بھی میرے بوہے آندا نہیں پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح مسلم دے اندر حدیث موجود ہے ان فی اللیل لا ساعتا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر رات نو ایک ایسی گھڑی ہوندی ہر رات نو ایک دو راتاں دی گل نہیں 5-10 راتاں دی گل نہیں فرمایا ہر رات نو ایک ایسی گھڑی ہوندی تہجد دے ٹائم جڑا بندہ رب دے کولو جیڑی شے منگدا ہے اچھی چیز منگدا ہے بھلائی رب کولو منگدا ہے میرے سونے نبی نے فرمایا اللہ پاک اس بندے نو عطا کر دیندے میرے ویر نماز تہجد پڑھ کے رب دے کولو رو رو کے دعا منگیا کر اپنی بیماری واسطے دعا منگیا کر اپنے دکھ درد واسطے دعا منگیا کر اللہ پاک تیری فوری طور تے سن لین گے اللہ تیریاں پریشانیاں دور کر دین گے اللہ تیرے دکھ دور کر دین گے آئیے دھیان کریے تے توجہ کریے تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی صحیح بخاری اندر حدیث موجود ہے وَإِنَّ أَحَبَّ الْأَعْمَالِ إِلَى اللَّهِ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا آمینہ دے در یتیم کائنات دے سحر نبی نے فرمایا اللہ پاک نو جڑا سب تو چنگا عمل لگدا ہے اے او عمل ہے چاہے ہووے ایڈا کو لیکن ڈیلی بیس تے کیتا جائے او تجد کسے کام دے نہیں ایک مہینہ پڑھ لی دوجا مہینہ چھٹی پھر پڑھ لی پھر چھٹی محبوب نے فرمایا اللہ نو سب تو زیادہ عمل پیارا تے جڑا محبوب تے اچھا لگدا ہے او اے جڑا ڈیلی کیتا جائے تو سبحان اللہ پڑھ تے ڈیلی پڑھ الحمدللہ پڑھ تے ڈیلی پڑھ سورۃ اخلاص دی تلاوت کرتے ڈیلی کر تہجد اگر شروع کیتی ہو تے ڈیلی پڑھے اللہ نو امر بڑا چنگا لگدا ہے
تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ترمذی اندر حدیث موجود، ابن ماجہ اندر موجود حدیث بڑی توجہ طلبی، دھیان میرے وال کرنا، توجہ میرے وال کرنی۔ سونے نبی دے صحابی کہندے نے پتہ لگیا کہ سونے نبی مدینے اندر آ رہے نے، لوگاں نو بڑا چاہ چڑھ گیا، لوگ بڑے خوش ہوئے نے، لوگاں دے جناب قافلے مدینے اندر جا رہے نے کہ آج سونا نبی محمد آ رہا ہے صلی اللہ علیہ وسلم۔ عبداللہ بن سلام کہندے نے آندے نے میں بھی انہاں لوکاں دے اندر شامل ہو گیا، جا کے میں دیدار کر لواں، اعلان ہو گیا کہ نبی محمد آ رہا ہے۔ آندے میں جدو سونے نبی دے چہرے نو تکیائے، آندے نے اللہ دی قسمیں ایڈا خوبصورت چہرہ میں کدی زندگی اندر ویکھیا ہی کوئی نہیں۔ فرماندے نے کہ جھوٹے بندے دا چہرہ ایڈا خوبصورت نہیں ہو سکتا۔ تے نال کی فرماندے نے جڑی سونے نبی نے مدینے اندر سب تو پہلی تقریر کیتی ہے تے سب تو پہلے حدیث کیڑی سنائی، سبحان اللہ۔ تو انہوں کوئی بندہ سوال کر لیندہ ہے نا، مدینے اندر سب تو پہلی تقریر اور پہلی حدیث کیڑی سنائی ہے، گونگی والے یاد کر لو۔ عبداللہ بن سلام کہندے نے سونے نبی نے فرمایا افشو السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ أَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تَدْخُلُوا الْجَنَّةَ بِسَلَامٍ۔ تھوڑی بہتی عربی برد پڑھ لیا کرو، دل نو سکون مل جاندہ۔ عبداللہ بن سلام کہندے نے سب تو پہلی حدیث مدینے اندر جڑی محبوب نے سنائی تے اے سنائیے، فرمایا افشو السلام، سلام نو عام کر دیو، بہتا تو بہتا السلام علیکم کیا کرو، مسجد جاؤ تو السلام علیکم آکھو، باہر نکلو السلام علیکم آکھو۔ کئی نمازیاں دی زندگی گزر گئی، داڑیاں سفید ہو گئے ہیں، نہ انہاں آدھیاں سلام بلاونا نہ جاندیاں، اے میں نہ پتہ نہیں کننا کس نے لڑ کے آیا نمازی۔ او بھائی مسکراندے آیا کرو، مسکراندے جایا کرو، السلام علیکم کیا کرو، پیارے پیغمبر دا حکم ہے۔ دوسرے نمبر تے فرمایا وَأَطْعِمُوا الطَّعَامَ، ایک دوسرے دیاں دعوتاں کریا کرو۔ تیسرے نمبر تے فرمایا جڑے لڑے ہو انہاں دی صلح کرا دیا کرو، محبت پیار دا پیکج دیا کرو۔ چوتھے نمبر تے فرمایا جدو لوگ ستے ہون تسی اٹھ کے رب نال گلاں کریا کرو، قرآن پڑھیا کرو، نماز تہجد ادا کیتا کرو۔ فرمایا اے چار کام تسی کر لو، اللہ پاک تانوں جنت اندر داخل کر دیں۔ اوے تہجد پڑھن دے نال جنت بھی مل دیو، اوے نمازی بن جا، پکا نمازی بن جا، رب دے آنکھیں لگن والا بن جا۔ اے نہ سوچا کر نماز پڑھنا گا میرا کسٹمر ٹور جائے گا، نماز پڑھنا گا میری وائی خراب ہو جائے گی، میرا ذمہ دارہ تباہ ہو جائے گا۔ سارے بول کے دسو روزی روٹی دا مالک کون ہے؟ روزی کون دیندا ہے؟ جے تو 5 نمازاں پڑھے نا، جے تیری روٹی دی کمی آ جائے تے مینوں آ کے بلا مجرور دو۔ جندہ یقین ہے روزی روٹی دا مالک اللہ ہے، زان ہوئے مسیتے آ، تہجد دا ٹائم ہوئے، تہجد ٹائم رب نال گلاں کر، وہ تے رب منتاں کردا ہے، ترلے کردا ہے، کیڑا رب ہے؟ تینوں میں پہچان کراواں تے گل ختم کراں۔ واہ میرے مولا، واہ میرے اللہ، سارے جہانان پالے تو کلا۔ سبحان اللہ۔ تو 5 پتر پالنا ہے تے دن رات ایک کر کے، نہ تو پہچان کرنا ہے حرام آ رہا ہے، نہ تو پہچان کرنا ہے سود آ رہا ہے۔ جس طرح دا گندا پلا پیسہ دا بچے نو کھلانا ہے،
تے دن رات محنت کرنا تے پھر بھی پوری نہیں پیندی اوے واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہانان پالے تو کلا تیری مخلوق تیرے تے ہے راضی روزی پکھاوے ہر روز تازی پتھراں چکھاوے کیڑا ہر اللہ واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہانان پالے تو کلا واہ میرے مولا واہ میرے اللہ ہواواں چ اڑ دے نے لکھاں پرندے گدڑ شیر چیتے تھے جنگلی درندے رج رج پکھاون کر کر تسلا واہ میرے مولا واہ میرے اللہ ڈڈو کم میں مچھیاں اللہ دی قسم توحید نو سمجھا داتا کون ہے جے تہجد پڑھ کے دعا منگے گا رب تیری دعا قبول کرے گا رب تیرے رزق اندر اضافے کر دے گا اوے ڈڈو کم میں مچھیاں تیری فوجاں پانی دے اندر کرن پیاں موجاں اکھیاں تو اولے سمندراں دا تھلا واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہانان پالے تو کلا واہ میرے مولا واہ میرے اللہ اوے عجب کارگری ہے تیری نیاری بڑا توجہ طلب جملہ ہی سمجھ لے عجب کارگری ہے تیری نیاری مجھا گاواں کھاون توڑی پرالی کوئی کھرا چٹا دودھ مجھا نو پٹھے پانا ہے پرالی بسی پانا ہے پٹھے تو کس کلر دے پانا ہے وہ داتا دی پہچان کر پھر بھی تہجد قریب نہیں آنا ہے وہ عجب کارگری ہے تیری نیاری مجھا گاواں کھاون توڑی پرالی کھرا چٹا دودھ جہانوں اولا واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہانوں پالے تو کلا واہ میرے مولا واہ میرے اللہ اللہ دی کولو دعائے جو کچھ بیان کیتا ہے اللہ پاک میرے سمیت عمل کرن دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.